صدق اللہ مولانا العظیم۔ آیہ کریمہ حصول برکت دی خاطر تہاڈے سامنے تلاوت کیتی ہے۔ انشاءاللہ تعالی اج دی بابرکت محفل دے اندر قرآن پاک دی عظمت اور شان دے سلسلے دے اندر چند گزارشات پیش کراں گا۔ دعا کرو کہ اللہ تعالی صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نالین پاک دا حق بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالی حق سن کے عمل دی اور استقامت دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ حضرات، خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے 27ویں پارے دے اندر عظمت قرآن اور شان قرآن دا ذکر کردے ہوئے ارشاد فرمایا کہ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اللہ تعالیٰ فرماندہ ہے کہ البتہ تحقیق اساں قرآن پڑھن والے واسطے قرآن نو آسان کر چھڑے۔ اللہ تعالیٰ فرماندہ ہے فَهَلْ مِن مُدَّكِرٍ، ہے کوئی قرآن مجید پڑھن والا؟ میرے دوستو، خالق کائنات دی پاک کلام دی اس آیت تو پتہ چلیا کہ اللہ تعالیٰ نے مسلمانہ واسطے قرآن پڑھنا آسان کر چھڑے۔ حضرت علامہ امام اسماعیل حقی حنفی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر روح البیان دے اندر ایک بات لکھی کہ سیدنا موسیٰ علیہ السلام جدوں طور پہاڑ تے خالق کائنات نال گفتگو کرن واسطے کلام کرن واسطے گئے نا، تفسیر روح البیان دے اندر ایک بات لکھی کہ سیدنا موسیٰ علیہ السلام جدوں طور پہاڑ تے خالق کائنات نال گفتگو کرن واسطے کلام کرن واسطے گئے نا، تے اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نو اپنی کتاب تورات عطا کی تھی۔ اللہ تعالیٰ نے آسمانہ تو 100 صحیفے نازل فرمائے نے اور 4 کتاباں نازل کیتیاں نے۔ اللہ تعالیٰ نے تورات موسیٰ علیہ السلام تے نازل کی تھی اور انجیل اپنے نبی عیسیٰ علیہ السلام نو عطا فرمائی، اور قرآن مجید اللہ تعالیٰ نے تیرے تے میرے نبی نو عطا کیتے۔ اللہ تبارک و تعالیٰ نے جدو موسیٰ علیہ السلام نو کتاب عطا کیتی نا، کہ خالق کائنات دے نبی نے سجدہ شکر کیتا کہ یا اللہ تیرا کرم ہے کہ تو میں نو کلام نال بھی نوازے ہے نال کتاب نال بھی نوازے ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا موسیٰ اے ساڈا کلام ہے، انو سنبھال لے، اس تے خود بھی عمل کر اور قوم نو بھی حکم دے کہ وہ بھی اس تے عمل کر۔
سیدنا موسیٰ علیہ السلام نے جدوں کتاب ویکھی نا تورات تے او دے اندر 1000 سورتاں سن. کتنیاں؟ اور ہر سورت دے اندر 1000 آیت سی. لیکن وہ سورتاں چھوٹی چھوٹیاں سن، آیتاں بھی چھوٹیاں چھوٹیاں سن. اللہ تعالیٰ نے فرمایا کلیم اللہ عرض کی تھی جی رب کائنات، فرمایا آپ بھی انہوں یاد کر لے، اپنی قوم نو بھی حکم دے یاد کر لے. تے سیدنا موسیٰ علیہ السلام نے عرض کی تھی مولا میں تے تیرے حکم نال یاد کر لواں گا، لیکن میری امت کیویں یاد کرے گی؟ بڑی ضخیم کتاب ہے. تے قدرت مسکرا پئی. اللہ تعالیٰ نے فرمایا کلیم تیتھوں بعد سب تو آخر دے اندر میں اپنا حبیب ختم نبوت دا تاج پوا کے بھیجاں گا، اور اس نو بھی ایک کتاب عطا کراں گا جڑی تیری کتاب نالوں ضخیم ہوے گی. تے خالق کائنات دے نبی نے کہا مولا جدو اسی یہ زبانی یاد نہیں کر سکتے تے تیرے محبوب کیویں یاد کرے گا، تیرے محبوب دی امت کیویں یاد کرے گی؟ اللہ تعالیٰ نے فرمایا کلیم میں قرآن اتنا آسان کر دیاں گا کہ بڑے تے ایک طرف میرے محبوب دی امت دے بچے بھی انہوں زبانی یاد کر لیں. اج ویکھ لو نا 9 سال دے بچے قرآن دے قاری، 9 سال دا بچہ قرآن دا حافظ ہو جاندہ ہے. لیکن کتاباں پڑھ کے دیکھو پہلے نبیاں دیاں کتاباں نو سوائے نبیاں دے کسی نے زبانی یاد نہیں کیتا. مگر یہ قرآن دا کمال ہے، یہ اللہ تعالیٰ دے قرآن دی شان ہے کہ 9 سال دا بچہ بھی انہوں قرآن نو سینے نال لا کے زبانی یاد کرنا. اسے واسطے خالق کائنات دے نبی نے فرمایا لوگو قرآن زبانی یاد کرو. اگر زبانی نہیں پڑھ سکتے تو کم از کم ناظرے ضرور پڑھو. حضور علیہ السلام نے فرمایا جس سینے وچ قرآن نہیں نا او سینہ انجے جی میں برباد گھر ہوں گا. کدی اجڑے آیا گھر ویکھے آجے، برباد گھر ویکھے آجے کتنا بھیانک ناک ہوں ہے. دل نہیں کردا کہ بندہ اس گھر دے اندر جائے. تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ سینے دے اندر قرآن نہیں، او دی مثال اس طرح کہ جس طرح اجڑے ہویا گھر ہو. آج ساڑھے مسلمانہ دے اکثر لوگ قرآن پاک پڑھنا نہیں جانتے. اگر پڑھے بھی نے تو انہوں نے قرآن نو گھراں دے اندر امانت دے طور تے رکھ چھڑے. اسی ناول پڑھنے ہاں، کہانیاں پڑھنے ہاں، ڈائجسٹ پڑھنے ہاں، انگریزی کتاباں پڑھنے ہاں، اردو پڑھنے ہاں، ہر زبان دی کتاب پڑھنے ہاں، لیکن قرآن نہیں پڑھ دے. حضرات اگر سینہ آباد کرنا چاہتے ہو، اگر اپنے گھرانو آباد کرنا چاہتے ہو تو قرآن پڑھیا کرو. قرآن دی برکت نال تواڈے گھراں وچ بہار آ جائے. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ ہے نا، تے آپ مسجد نبی چ بیٹھے نے. ایک بدوی پینڈو دیہاتی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ آیا تے ہاتھ بن کے کہنے لگا حضور میں بڑا غریب ہاں، بال بچے دار ہاں، گزارا نہیں ہوندا، مہربانی کرو مینوں ملازمت دیو، مینوں دفتر دے اندر کوئی اچھی جاب دیو تاکہ میں ملازمت کر کے اپنے بچیاں دا گزارا کر سکاں.
تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے او دے کولوں اے پوچھیا، سوال کیتا کہ میاں قرآن مجید پڑھے؟ کی پوچھیا؟ قرآن مجید پڑھے؟ آج کل تسی نوکری لین جاؤ دفتر دے اندر تے حکومت کی پوچھتی ہے، ملازمین کی پوچھتے نے میٹرک کیتی، ایف اے کیتی ہے، بی اے پڑھے، ایم اے دا پیریڈ لے، مگر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حضرات توجہ پوچھتے نے قرآن مجید پڑھے؟ ہے نبی دا یار، زمانے دا امیر مومنین ہے، لیکن دنیا دی تعلیم نہیں پوچھتا، پوچھتا ہے قرآن پڑھے؟ کاش اج میٹرک دے نال قرآن پڑھنا بھی لازمی قرار دیتا جائے، ایم اے دے نال زبانی قرآن بھی لازمی قرار دیتا جائے تے قرآن دی قدر ہر سینے وچوں۔ مگر افسوس اسا قرآن بھلا چھڑیا، ایسے واسطے تے ڈاکٹر اقبال نے فرمایا نا کہ درس قرآن گر ہم نے نہ بھلایا ہوتا، درس قرآن گر ہم نے نہ بھلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا، اور وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تاریخ قرآن ہو کر۔ پہلے لوگوں نے قرآن دی عزت کی تھی، قرآن دی قدر کی تھی کہ اللہ تعالیٰ نے انہاں نو بلندیاں تے پہنچا چھڑیا، انہاں نو اللہ تعالیٰ نے اعلیٰ مقام تے پہنچا چھڑیا۔ جی تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا قرآن پڑھے؟ اکن سبحان اللہ، قرآن پڑھے؟ تے کہنے لگا حضور نہیں پڑھے۔ فرمایا اگر میرے کل ملازمت لینی ہے تے جا قرآن پڑھ کے، جدوں قرآن پڑھ جائیں گا نا تے پھر میں تینوں جاب دیاں گا، تینوں ملازمت دیاں گا تے اچھی ملازمت دیاں گا۔ بندہ ملازمت دے سلسلے دے اندر قرآن مجید پڑھن لگ پیا، لیکن جو جو پڑھتا جاندا ہے نا قرآن دیاں برکتاں نصیب ہوندیاں، قرآن دیاں بہاراں نصیب ہوندیاں جاندیاں نے۔ قرآن مجید اس نے پڑھنا شروع کیتا تے قرآن دی برکت نال اللہ تعالیٰ نے انہوں رزق بھی عطا کرنا شروع کیا۔ پہلے بھکھا مردہ سی، بچے بھی بھوکے رہندے سن، لیکن قرآن پڑھدا پیا، لے نوکری نہیں کیتی، رب نے رزق دا بھی بندوبست کر چھڑے۔ سوچن لگ پیا یار حالے میں قرآن مجید پڑھ رہا ہاں، اللہ تعالیٰ نے ایڈا کرم کر چھڑے، اگر میں اگوں قرآن پڑھانا شروع کر دے کہ کتنا کرم ہوئے گا۔ انہیں قرآن مجید زبانی پڑھ لیا تے بجائے فاروق اعظم دی بارگاہ وچ ملازمت لین دینا، انہیں مسجد وچ لوکاں نوں قرآن پڑھانا شروع کر۔ قرآن پڑھائے، لوگوں دی عزت کرن، او دی خدمت کرن۔ ایک دن نا او مدینے دی گلی وچ پیا ہوندا ہے تے اگوں فاروق اعظم دیا، فاروق اعظم نے سلام لیا، فاروق اعظم نے سلام لے کے نا اس نوجوان نوں سینے نال لا لیا، فرمایا بھائی جی میرے نال ناراض تے نہیں؟ انہیں ہاتھ جوڑ کے کہا حضور میں کون ہاں تہاڈے نال ناراض ہونا؟ تسی تے میرے محسن ہو، میرے آقا و مولا و امیر المومنین ہو، میں کون ہاں ناراض ہونے والا؟ فرمایا یار تینوں یاد ہوے گا تو چند مہینے پہلے تو مینوں ملیا سی تے تو کہ اسی مینوں ملازمت دیو تے میں تینوں کہ اسی قرآن پڑھ کے آ، قرآن پڑھ لی؟ عرض کیتی حضور پڑھ لے۔ فرمایا پھر نوکری واسطے نہیں آیا؟ عرض کیتی حضور جدوں دی قرآن دی نوکری کیتی رب نے ساریاں نوکریاں تو چھڑا چھڑے۔
جدوں دی قرآن دی ملازمت شروع کیتی ہے، جدوں دی قرآن دی نوکری کیتی ہے، رب نے ساریاں نوکریاں تو مستغنی کر چھڑیا۔ اے دیکھو نا تسی سارے دفتروں میں جاندے ہو، کوئی دفتر میں جا رہا ہے، کوئی اسکول جا رہا ہے، کوئی دکان تے جا رہا ہے، کوئی وپار تے جا رہا ہے، پر عالم دین کدرے نہیں جاندے بلکہ اپنے گھر وچ بہ کے نالے آپ رب دا دین پڑھدے نے نالے لوکاں نوں پڑھاندے۔ ساری دنیا سرداراں دی تے وزیراں دیاں نوکریاں کردیاں نے، پر قرآن دا قاری رب تے رب دے رسول دی نوکری کردا۔ اور رب بھی فرماندا ہے تو میری نوکری پیا کرنا ہے، اگر میں پاکستان دا صدر بھی تیرے پیچھے نہ جھکاواں تے مینوں بھی مصطفیٰ دا رب نہ آکھے۔ اج دیکھو نا میرے پیچھے کوئی صدر مملکت آ جائے وہ میرے مسلح تے نہیں چڑھ سکتا، چڑھاں گا میں ہی، وہ میرے پیچھے ہی ہوئے گا۔ بات کی ہے وجہ ہے کہ اسا قرآن نو پڑھیا، قرآن نو سینے نال لایا، قرآن دی برکت نال باویں زمانے دا لیڈر بھی کیوں نہیں او پیچھے وے، نبی دا غلام اگے۔ اسے واسطے میرے نبی نے فرمایا جدو قرآن دا قاری زمین تے بہ کے قرآن پڑھدا ہے نا، حضرات توجہ کرو، قرآن دا قاری زمین تے بہ کے قرآن پڑھدا ہے تے اللہ تعالیٰ دے معصوم فرشتے او دا رب دی بارگاہ وچ ذکر کردے نے، مولا دیکھ تیرا قرآن پڑھیا جا رہا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آسمان دے فرشتے او دی عزت کردے نے۔ نبی کریم قرآن دے قاریاں نو کہندے نے قرآن پڑھن والے ہو تسی قرآن پڑھ کے عمل کرو تاکہ جس طرح آسمان دے فرشتے تہاڈی عزت کردے نے دنیا والے بھی تہاڈی عزت کرن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قرآن دی عزت کرو۔ نبی کریم نے فرمایا جدو بندہ قرآن دا قاری بن جائے، حضرات خیال کرنا ذرا، جدو بندہ قرآن دا قاری بن جاتا ہے، ماہر بن جاتا ہے، پھر حالت کی ہوندی ہے جدو گلیاں میں ٹردا ہے نا تے وزیر ٹرن نا بادشاہ ٹرن تے بادشاہ تے وزیر جدو ٹردے نے تے وزیراں نال چوکیدار تے او دے کمانڈر تے او دے پہرےدار ٹردے نے۔ میرے کملی والے نے فرمایا جدو قرآن دا قاری بازاراں وچ ٹردا ہے رب دے فرشتے او دی رکھوالی واسطے نال ٹردے۔ کیوں بھائی پرویز مشرف جدو نکلدا ہے اگوں پیچھوں گڈیاں ہوندیاں نے کہ نہیں ہوندیاں، قوم نو ذلیل کر چھڑدے نے، رستے بند ہو جاندے نے، جی پرویز مشرف صاحب آ رہے ہیں، صدر صاحب آ رہے ہیں، پر صدقے جاواں جدو قرآن دا قاری ٹردا ہے رب کہندا ہے او دی حفاظت کمانڈو کردے نے، تیری حفاظت میرے فرشتے کرن۔ اس واسطے کملی والے نے فرمایا لوگو قرآن دے قاری دی قدر کرو۔ اللہ حق نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن دے قاری دی قدر کرو۔ صحابہ پوچھے آیا آقا قدر کریں گے تے ہوے گا کی؟ فرمایا جڑا قرآن دے قاری دی قدر کرے گا او انہیں سمجھے میں نبی دی قدر کیتی۔ اور نبی کریم نے فرمایا جڑا قرآن دے قاری دی قدر کردا ہے حقیقت وچ او رب کائنات دی قدر کردا ہے، اور جڑا قرآن دے قاری دی گستاخی کردا ہے وہ حقیقت وچ خدا دی گستاخی کردا ہے، اور اللہ تعالیٰ دے گلے وچ لعنتاں دا ٹاک پا چھڑدا ہے۔ سرکار کائنات نے فرمایا لوگو قرآن دی قاری دی قدر کیتا کرو۔ یا رسول اللہ ایک مسئلہ پہ دسو، فرمایا کیڑا؟ عرض کیتی کملی والیا اے دسو غنی کس نو کہندے نے، سخی کس نو کہندے نے؟ ساڈے نزدیک سخی وہ ہے نا جے کول مال ہوئے تے وہ غریباں نو مال دے، کیوں بھئی اسے نو سخی کہندے نے؟ پر میرے کملی والے نے جڑی بات کیتی کمال کر چھڑیا۔ میرے نبی نے فرمایا اللہ دی بارگاہ وچ غنی او ہے کہ سینے وچ رب دا قرآن محفوظ ہے۔
خود بھی قرآن پڑھتا ہے، لوگوں کو پڑھاتا ہے۔ سب تو بڑا غنی وہ ہے جڑا قرآن مجید خود بھی تلاوت کرتا ہے، لوگوں کو بھی تلاوت سکھاتا ہے۔ کتنا کمال والا قرآن ہے کہ نہیں بھائی؟ قرآن دی شان ہے کہ نہیں؟ بولو، قرآن دی عظمت ہے کہ نہیں ہے؟ اس واسطے میرے نبی نے فرمایا قرآن پڑھو۔ کی پڑھو؟ سارے بولو نا، کی پڑھو؟ صحابہ نے پوچھا یا رسول اللہ قرآن پڑھن دا مرتبہ کی بھی دے؟ تے امام الانبیاء نے فرمایا لوگوں، سرکار کائنات نے فرمایا دنیا والیاں وچ رواج ہے، کوئی کہندا ہے وزیر چنگا، کوئی کہندا ہے سفیر چنگا، کوئی کہندا ہے ناظم چنگا، کوئی کہندا ہے سلطان چنگا، کوئی کہندا ہے بادشاہ چنگا۔ میرے نبی نے فرمایا لوگوں اللہ رسول دی بارگاہ وچ کیڑا چنگا ہے؟ صحابہ نے پوچھا آقا کیڑا چنگا ہے؟ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ میرے نبی نے فرمایا میرے نزدیک تواڈے وچوں او چنگا ہے جڑا آپ بھی قرآن پڑھدا ہے، لوکاں نوں بھی قرآن پڑھاندا ہے۔ امام الانبیاء نے فرمایا میرے نزدیک، اللہ دے نزدیک او چنگا نہیں جنہوں ناظمیت دی سیٹ مل گئی، جڑا ضلع دا ناظم بن گیا، جڑا تحصیل دا ناظم بن گیا، جڑا سفیر ایم بن گیا۔ اللہ دی بارگاہ وچوں دی کوئی عزت نہیں، لیکن عزت والا کون ہے؟ بہتر کون ہے؟ فرمایا تواڈے وچوں سب تو چنگا ہوئے جڑا قرآن آپ بھی پڑھدا ہے، لوکاں نوں بھی پڑھاندا ہے۔ بولو بھئی جنوں نبی چنگا کیوں برا ہو سکتا ہے؟ بد عملی ضرور ہو سکتی ہے۔ مثلا میں قرآن دا قاری ہاں، میں گناہگار ہو سکنا وا، لیکن نبی دا سرٹیفکیٹ ضائع نہیں ہو سکتا۔ امام الانبیاء نے فرمایا لوگوں قرآن پڑھیا کرو۔ حضرات توجہ، صحابہ نے پوچھا آقا قرآن پڑھن دا کمال کیے؟ میرے نبی نے فرمایا، رب دے حبیب نے فرمایا جدوں بچہ قرآن پڑھن واسطے مکتب وچ جاندا ہے، مسجد یا مدرسے وچ جاندا ہے، میرے نبی نے فرمایا بچہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دا قاری بچے نو بسم اللہ پڑھاندا ہے، اللہ تعالیٰ بسم اللہ دی برکت نال بچے نو بھی بخش دیندا ہے، ماں باپ نو بھی بخش دیندا ہے، استاد نو بھی بخش دیندا ہے۔ کیوں بھئی کی پڑھیا کیے؟ پڑھ لو سارے، یہ تو ماشاءاللہ سارے نو آندا بسم اللہ الرحمن۔ اے کلمہ پڑھیا تے اللہ نے بچے نو بھی جنت دے چھڑی، ماں باپ نو بھی دے چھڑی، استاد نو۔ ایمان علیہ دسنا جدوں قرآن مجید دی ابتدا وچ بسم اللہ پڑھن والے کمال تے جڑا سارا قرآن ہی پڑھ جائے۔ علامہ امام راضی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر کبیر وچ بڑی پیاری بات لکھی، فرماندے نے کہ عیسیٰ علیہ السلام دا زمانہ تے عیسیٰ علیہ السلام ایک مرتبہ نا فلسطین دے قبرستان وچ گزرے، سارا قبرستان اللہ دا نبی وچوں گزریا۔ حافظ جی جاگ کے بیٹھو، لتاں سیدھیاں کر کے بیٹھو، فرنٹ سیٹ تے سونا نہیں چاہیے۔ اللہ تبارک و تعالیٰ دا نبی سیدنا عیسیٰ علیہ السلام قبرستان وچوں گزریا تے کی ویکھیا؟ اللہ دے نبی نے ایک قبر تے اللہ دا عذاب پہ نازل ہوتا۔ کی نازل ہو رہے ہیں؟ اللہ دا عذاب۔ بھئی تسی قبرستان وچ جاندے ہو، کدی اللہ دا عذاب نازل ہوندے ویکھیا جی؟ سارے بولو۔ پر اے اللہ والیاں دی شان ہے کہ انہاں نوں عذاب قبر نظر آ جائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ نے فرماندے نے ایک دن اللہ دا مائی خچر تے سوار تے اسی قبلی والے دے نال نال جا رہے ہیں۔ حضور علیہ السلام سواری تے سوار نے، خچر تے سوار نے، رب دا یار سواری تے سوارے اسی نال جا رہے ہیں۔ میرے نبی دی سواری بنی نجار باغ دے وچوں گزری۔
مدینے وچ باغ سی، قبیلہ سی بنی نجار، انہاں دے باغ وچوں رب دے رسول دی سواری گئی۔ حضرت زید بن ثابت فرماندے نے اوتھے 5 یا 6 قبراں سن۔ یہ سارے دے سارے بے ایماناں کافراں مشرکاں دیاں قبراں سن۔ جدو حضور علیہ السلام دی سواری انہاں قبراں دے کولوں گزری نا تے نبی کریم دی سواری ڈر گئی تے سرکار کائنات دی سواری ڈر کے نسل لگی، قریب سی کہ رب دا یار سواری دی تھلے آ جاندا۔ نبی کریم نے سواری نو قابو کر لیا تے حضور علیہ السلام نے پوچھا میرے غلاموں انہاں قبراں والیاں نو جان دے ہو؟ تے نبی کریم نے ایک صحابی نے کہا آقا میں جاننا وا۔ فرمایا یہ کون لوگ سن؟ یا رسول اللہ سارے دے سارے بے ایمان سن۔ حضور نے فرمایا انہاں نو عذاب قبر ہو رہا سی تے میری سواری جدو کولو گزری ہے نا تے نبی پاک نے فرمایا میری سواری انہاں دے عذاب نو دیکھ کے ڈر گئی۔ ہن ذرا میری طرف دیکھو، مشکاہ شریف باب عذاب قبر دے اندر حدیث موجود۔ بولو بھائی، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سواری نے کی دیکھیا؟ عذاب، للکار کے بولو کی دیکھیا؟ عذاب۔ صحابہ نے کیا کملی والے آئے تے پہلے بھی کئی باری خچر ایتھوں گزرے تے پہلے تینوں کدی نہیں نظر آیا، پہلے تے کدی نہیں ڈریا۔ نبی مسکرا کے کہنے لگا پہلے کلیاں گزردا سی، اج مصطفیٰ دی سواری نال گزریا۔ پہلے کلا گزردا سی، اینو کچھ نہیں سی نظر آندا، لیکن اج میں سوار آنا، اللہ تعالیٰ نے میری برکت دی وجہ تو میرے خچر دیا اکھاں تو پردہ ہٹا چھڑیا، اونے لکھاں من مٹی دے تھلے عذاب قبر ویکھ لیا۔ سرگو دے والیو انصاف نال پوچھنا وا، اور جس تے نبی چڑھ جائے اس سواری دی نگاہ دا اے عالم ہو جاندا ہے۔ جدو سواری دی نگاہ دا اے عالم ہے، سوار دی نگاہ دا کی عالم ہوئے گا؟ اللہ جدو سواری دی شان ہے، جس سواری تے میرا نبی سوار ہوئے او دیاں اکھاں تو رب پر دے، تے جدو سواری دا اے عالم ہے تے انہاں نگاہاں دا کی عالم ہوئے گا جنت تو خدا بھی نہیں چھپیا۔ مسلم شریف پڑھ کے دیکھو نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو ہجرت کر کے مدینے پاک گئے تے ہر صحابی دی تمنا سی کہ نبی کریم میرا پرانا بن، رب دا یار میرا پرانا بن، حضور میرے گھر وچ آ۔ ہر بندہ ڈاچی نو نبی کریم دی سواری نو پکڑ دے۔ میرے کملی والے نے فرمایا اے کی کر دے ہو یا رسول اللہ؟ اسی چاہنے ہیں تسی ساڑھے پرانے بنو۔ میرے نبی نے فرمایا تے ڈاچی کیوں پھڑ دے ہو یا رسول اللہ؟ تو اڈی سواری نو پھڑ کے اپنے بوئے تے لے جانے ہیں۔ تے میرے نبی نے فرمایا میری ڈاچی نو چھوڑ دے۔ آکھو نا میری ڈاچی نو، میری سواری نو چھوڑ دیو۔ کملی والے کیوں؟ فرمایا میری ڈاچی تو اڈیا سواریاں دی طرح نہیں، اے مصطفیٰ دی سواری ہے، اینو پتہ ہے مصطفیٰ کیڑا پرانا بننا ہے، اینو پتہ ہے کہ مصطفیٰ نے کیڑا پرانا بننا ہے۔ حضرات خدا واسطے ڈاچی پہلے باری مدینے آئی ہے، پہلے کدی نہیں سی آئی، پر رب نے مصطفیٰ دی ڈاچی نو علم عطا کر چھڑیا ہے میں کیڑا پرانا بننا ہے۔ اور جدو مصطفیٰ دیاں قدماں نال لگن والی ڈاچی دے علم دا اے حال ہے تے مصطفیٰ دے علم دا کی حال ہوئے؟ کچھ خیال کرو نا یار۔ لوگ کہندے نے نبی نو فلاں چیز دا پتہ نہیں، کملیات میں تے کہنا نبی دیاں ڈاچیاں نو بھی پتہ ہے۔ جس گدے تے میرے نبی دا قدم لگ جائے اس گدے نو بھی پتہ ہے۔ تے جدو سرکار دے گدے نو پتہ ہے، سرکار دے خچر نو پتہ ہے، تے رب دے یار نو پتہ نہیں ہوئے گا۔ پر آنکھ والا
تیرے جوبن کا تماشا دیکھے. اے اکھا نہیں، اے سر دی اکھا دی گل نہیں کر رہا، اے دل دی اکھا دی بات ہے. ارے آنکھ والا تیرے جوبن کا تماشا دیکھے. ارے دیدہ کوری کو کیا نظر کیا دیکھے. مصطفیٰ دا مقام انہوں نظر آندہ ہے جدے سینے وچ حضور دے پیار دی شمع جلدی. تے عرض کی کر رہا سا کہ اللہ تعالیٰ دے نبی عیسیٰ علیہ السلام قبرستان وچ گزرے نے تے کی دیکھیا عذاب قبر پہ. اللہ دے نبی نو پتہ چل گیا، ساری دنیا گزر دی ہے، کسی نو پتہ نہیں چلا. خالق کائنات دا نبی چلا گیا، اللہ اللہ توبہ توبہ استغفار دیاں تسبیحاں پڑھدا چلا گیا. مہینہ گزریا، 2 مہینے گزرے، 3 مہینے گزرے، 4 مہینے گزرے، 6 مہینے گزرے. 6 مہینے تو بعد اللہ دا نبی خالق کائنات دا رسول رب دا نبی اسے قبرستان وچوں گزریا. کی ویکھیا؟ اسے قبر تے بجائے عذاب دے اللہ نور پیا نازل ہوندا ہے. کی پیا نازل ہوندا ہے؟ پہلے عذاب پیا نازل ہوندا سی، پہلے اگ دا نزول پیا ہوندا سی، ہن نور دا نزول پیا ہوندا ہے. ہن اللہ تعالیٰ دی انوار تجلیات دی بارش ہو گئی ہے. اللہ دا نبی مسکرا پیا، چہرہ آسمان دی طرف کر کے کیا مولا بڑا بے پرواہ ہے. کھبے والے آسے سبحان اللہ، سارے آکھو سبحان اللہ. سبحان اللہ دا معنی یا اللہ تو پاک ہے. جیڑا بندہ رب نو پاک آکھے، رب اپنے نا دے صدقے انہوں پاک آکھے. اللہ تعالیٰ دے نبی نے خالق کائنات دے رسول نے چہرہ آسمان دی طرف کیتا، عرض کیتی مولا بڑا بے پرواہ ہے، علا کل شیء علا کل شیء قدیر. تینو پوچھن والا کوئی نہیں. یا اللہ قہار بھی تو ہے، جبار بھی تو ہے، ستار بھی تو ہے، غفار بھی تو ہے، علا کل شیء قدیر بھی تو ہے. اللہ نے فرمایا سجنا کیوں جئی گلا پیا کرنا ہے، کھل کے کیوں نہیں کردا؟ عرض کی تھی مولا کریم تیری بے پرواہی تو صدقے جاواں. فرمایا گل کی؟ کھول کے گل کر. عرض کی تھی مولا اس دن ایسے قبرستان وچ گزریا وا، ایسے قبر تے تیرا عذاب پیا نازل. کی پیا نازل ہوندا ہے؟ تے اج ایسے قبر تے تیرا نور پیا نازل ہوندا ہے. مولا کریم تیری بے پرواہی نہیں تے اور کی. سنو تے خالق کائنات کی قدرت مسکرا پئی. اللہ تعالیٰ نے فرمایا سجنا آپ دو میں وجوہات میں تینوں دس دینا وا. عرض کی تھی مولا کیڑی وجوہات؟ فرمایا بندہ مرن والا بڑا گناہگار سی، بڑا بدکار، بڑا سیاکار، بڑا خطاکار. ساری زندگی میری نافرمانی کردیاں گزر گئی. جدوں اے مرن لگا ایدی بیوی نو حمل سی، ایدی بیوی دے بطن وچ بچہ سی. اپنی بیوی نو کہن لگا او میری رفیقہ حیات میں تے دنیا نو چھوڑ کے جا رہا ہاں، بڑا گناہگار ہاں، بڑا سیاکار ہاں، پر اینو میرے نقشے قدم تے نہ چلن دیوی، رب توفیق دیوی، اینو رب دا کلام پڑھا چھڈی. کی پڑھا چھڈی؟ او بولو گونگے ہو سارے اچھی بولو، کی پڑھا چھڈی؟ رب دا کلام پڑھا چھٹی، رب دے پاک کلام پڑھا چھٹی. اے فوت ہو گیا، انہوں عذاب قبر دے گناہاں دی وجہ تو سزا پہ ملدی تھی. انہوں میں بچہ عطا کیتا، اے دا بچہ جدو بولن دے قابل بنیا، اے دا بچہ جدو بولن دے قابل بنیا، اے دی بیوی
اپنے بچے نو لے کے مکتب خانے وچ گئی تے استاد نے گودی وچ بٹھا کے کہا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم. یہ بچے نے بسم اللہ پڑھیا، میری رحمت جلال وچ آ گئی. میں عذاب دین والیاں فرشتیاں نو کہا عذاب ہٹا لو، عذاب دور کر لو، عذاب نو ہٹا لو، عذاب دور کر دیو، جنت دا لباس پوا دیو، اے اوتے قبر دی اوتے اللہ دے نور دی بارش برسا دیو. یا اللہ اے بڑا بدکار ہے، بڑا گناہگار ہے، بڑا سیاکار ہے، بڑا خطاکار ہے. فرمایا چپ کرو، اے گناہ ویکھاں یا اپنی صفت رحمان رحیم ویکھاں. اللہ یا خالق کائنات نے فرمایا عذاب اٹھا لو، چیا کن سبحان اللہ. یا اللہ بڑا گناہگار ہے، بڑا بدکار ہے، بڑا سیاکار ہے. فرمایا اتنے گناہ نے کا یا اپنی صفت و رحمان و رحیم نو نے کا. مولا بات نہیں سمجھ آئی. فرمایا ایدہ بچہ توتلی زبان نال پیا پڑھتا ہے بسم اللہ الرحمن الرحیم. اللہ نے فرمایا اتنے بچے دی رحمان و رحیم دی پڑھن دی وجہ تو میں نو شرم آ گئی ہے، مینو حیا آ گئی ہے کہ میں نو عذاب دیواں. فرمایا میں دے بچہ دی برکت نال اینو جنت عطا کر چھٹی ہے. اسے واسطے تے کھڑی دا کلندر بولیا کہ مولا جے دیکھاں عملہ بلے تے کچھ نہیں ہو میرے بلے، جے دیکھاں اپنے عملہ بلے تے کچھ نہیں ہو میرے بلے، جے دیکھاں تیری رحمت بلے تے بلے بلے بلے. قرآن مجید پڑھ کے دیکھو نا، قرآن جی نے پڑھیا ہوتے کرم کے دا. قرآن مجید دا مطالعہ کرو. جدو نمرود نے سیدنا ابراہیم علیہ السلام نو جلدی ہوئی اگ دے وچ سٹیا، اللہ تعالیٰ دے معصوم فرشتے جبریل نے کیا ابراہیم اگ دے قریب گئے ہو، اگ جلا کے راکھ کر دے دے گی، اگر میرے لئے کوئی حکم ہوئے تے میں نے دسو. فرمایا تو چپ کر جا، یار جانے تے ہو دا یار جانے. اگر وہ جلانا چاہتا ہے تے اسی بھی جلنا چاہنے، اگر وہ بچائے گا تے بچ جانا گے، اسی پیو دی رضا وچ راضی ہیں. تو چپ کر جا، جلیل جالے تے اودا خلیل جان. حضرت ابراہیم علیہ السلام توجہ اگ دے وچ چھلانگ ماری. جدو اگ وچ چھلانگ ماری نا، اللہ تعالیٰ نے فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی. خالق کائنات نے فرمایا جی مولا، فرمایا ٹھنڈی ہو جا. یا اللہ کنی ٹھنڈی ہوواں؟ فرمایا اینی ٹھنڈی ہوویں ایڈی بھی نہ ہو جائیں یا تو سردی لگ جائے. اگ ٹھنڈی ہو گئی. میں کتابوں میں پڑھیا اس دن پوری دنیا دی اگاں ٹھنڈی ہو، پوری کائنات دی جتھے جتھے اگ پہ جلدی سی نا ٹھنڈی ہو، کیونکہ رب دا فرمان ہو سکتا ہے سانو حکم دیتا ہو. اس دن سارا دن کسی دی اگ نہیں جلدی. پوری دنیا میں علاقہ نہیں بھائی، پوری دنیا میں کسی دی اگ نہیں جلدی. ہو سکتا ہے رب نے سانو حکم دیتا ہوئے. اے تو تے میں تے نہیں نا، رب دا حکم ہوندا ہے حی علی الصلاۃ، آؤ نماز دی طرف، حی علی الفلاح، آؤ نیکی دی طرف. رب دا پیغام تے آندا ہے، اسی کناں وچ روئی پا کے کولوں گزر جاندے. سانو نماز دی کوئی فکر نہیں، سانو جمعے دی کوئی فکر نہیں، کاروبار وچ لگے ہیں بس آئے پیسہ پیسہ پیسہ. پر صدقے جاواں آگے بے زبان ہے، اللہ دا حکم گیا
تے اللہ نے نمرود دی اگ نو کہا کہ ٹھنڈی ہو جا، نمرود دی اگ کی ٹھنڈی ہوئی، پوری دنیا دی اگاں ٹھنڈی ہوئی۔ دعا کرو اللہ تعالیٰ سانو بھی او تابعداری عطا فرمائے انہیں اپنے محبوبہ نو عطا کی تھی جی۔ تے سیدنا ابراہیم علیہ السلام آگ بچ گئے، آگ ٹھنڈی ٹھار ہو گئی۔ نانا میں کتابوں میں پڑھیا ہے آگ دے اندر اللہ تعالیٰ نے باغ لا چھڑے نے، باغیچے لا چھڑے نے، جنت کا باغ لگ گیا، فرشتیاں نے آ کے پنکھے ہلانے شروع کر دیتے ہیں۔ اللہ دا خلیل 6 مہینے آگ میں چلے، کتنے؟ نمرود دا عقل یہ کہندا سی بھی جب تک وہ جل کے بالکل راکھ سوا نہیں ہو جائے گا سی کڈاں گے۔ 4-5 مہینے بیت گئے۔ نمرود دی ایک بیٹی سی جدا نام سی رادا، کی نام سی؟ نمرود دی بیٹی۔ تو ایک دن کہنے لگی ابو اگر اجازت دیو کہ میں ابراہیم نو نہ ویکھاں جنوں تساں اگ وچ سٹیا سی۔ یا رکھو نا سبحان تے نمرود نے کہا بیٹی انہوں 4-5 مہینے بیت گئے نے، اودیاں دیہڑیاں بھی سڑ گئی ہونگیاں، تو کی جا کے دیکھیں گی؟ آکھیا ابو پھر بھی مینوں اجازت تے دیو نا میں ویکھاں، نظارہ ویکھاں۔ نمرود نے کہا جا دیکھ لے۔ حضرات میری طرف دیکھو ذرا، نمرود دا 7 منزلہ مقام ہے۔ ہن کی کراں؟ اتوں چھت وچوں آواز آئی اکھاں کھول تے سی۔ کتابوں وچ لکھے اکھاں کھولیا چھت پھٹ گئی۔ اللہ دا نبی یعقوب سامنے آ گیا، خالق کائنات دا نبی سامنے آ گیا۔ فرمایا روندا کیوں ہے حضور؟ کیوں نہ رواں بابا، کیوں نہ رواں؟ اے میرے اتے برائی دا جال سٹنا چاہندی ہے، میں پھنس گیا ہاں۔ فرمایا گھبرا نہیں، دوڑ۔ کی کرے حضور کیویں دوڑا؟ تالے بند نے، چابیاں ایدے کول نے۔ فرمایا چابی میں تینوں دستا لائی تو خالق کائنات دے نبی نے کیا بابا کیڑی چابی لاواں؟ فرمایا سونیا جدو دروازے دے کول جاویں پڑھی بسم اللہ، پڑھ لو سجنوں سارے پڑھ لو بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ حضور کی ہوئے گا؟ فرمایا بسم اللہ پڑھ کے ہاتھ تو لائی جا، تالا رب کھولی جائے گا۔ اللہ دا نبی، اللہ دا خلیل بسم اللہ پڑھدا گیا، جس تالے نو ٹچ کردا ہے تالا کھل کے قدماں وچ آ جاندا ہے۔ تالا کھلدا گیا، نبی دوڑدا گیا، زلیخا دوڑ دی۔ اللہ فرماتا ہے جبریل راہ روک لے، میرے یار تک زلیخا نو نہیں پہنچن دینا۔ ستوں دروازے کھل گئے، اللہ دا نبی بری ہو کے باہر نکل آیا۔ فرمایا رب دے قرآن دا کمال ہے، اے بسم اللہ دا کمال۔ بولو کہ دا کمال ہے؟ سجنا جدو بسم اللہ دے ایک کمال ہے تے قرآن دا کی کمال ہے؟ ایسے واسطے میرے نبی نے فرمایا کہ جدو قرآن دا قاری قرآن پڑھتا ہے، حضرات توجہ تے پتہ پھر کی ہوندہ ہے؟ میرے نبی نے فرمایا اللہ دے فرشتے انہوں آپس وچ آ کے ڈھانپ لیندے۔ کی کر دینے؟ آ کے فرشتے صاحبان بنا لیندے نے، تمبو تار دیندے نے، فرشتے تمبو تار دینے، رب نور دی بارش برسانا شروع کر دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ اللہ تعالیٰ فرشتیاں نو کہندا میرے فرشتیوں دیکھو میرا بندہ قرآن پہ پڑھدا ہے۔ ہائے جیڑا بندہ زمین تے رب دا قرآن پڑھدا ہے اللہ تعالیٰ عرشاں تے او دا ذکر کردا ہے۔ تے اسی کتنے بد نصیب ہاں کہ اسی قرآن پڑھدے ہی کوئی نہیں۔
اگر پڑھیے اسی تے بس خیالات کدرے ہور نے، توجہ کدرے ہور نے، حالات کدرے ہور نے، اسی قرآن پڑھ رہے ہیں۔ اے قرآن میرے رب دا کلام ہے۔ علماء فرماندے نے جڑا بندہ قرآن پڑھتا ہے وہ یہ نہیں سمجھے میں رب نال گفتگو پیا کرنا، رب نال تے جدو رب نال گفتگو ہوئے ساڈے خیالات ہور طرف چلے جان تے پھر قرآن پڑھن دا لطف تے نہ آیا نا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جدو بندہ قرآن پڑھتا ہے رب دی رحمت دے فرشتے اودے تے صاحبان تان لیندے نے، وچ نور دیاں شمع جلدیاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی سن جنہ دا نام سی اسید بن حدیر رضی اللہ تعالی عنہ، فرماندے نے ایک دن میں تہجد دی نماز واسطے اٹھیا، میں تہجد دی نماز واسطے اٹھ کے میں وضو کیتا، گرمیاں دا موسم ہے، میرا منڈا بھی میرے نال چار پائی تے ستا ہے جدا نام ہے یحییٰ، تے میری چار پائی دے نال میرا گھوڑا بندے ہوئے۔ فرماندے نے میں وضو کیتا، وضو کر کے نا میں چار پائی دے کول مصلی بچھا دیتا، چھوٹا بچہ ہے کدھر ڈر نہ جائے، تے میں تہجد دی نماز شروع کی تھی، میں پہلی رکعت وچ نہ سورت بقر شروع کی تھی۔ قرآن دی جڑی پہلی سورت ہے سورت فاتحہ، فاتحہ تو بعد جڑی سورت ہے وہ سورت بقر ہے۔ حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میں سورت بقر سر نال پڑھی نا، قرات نال پڑھی، عربی لہجے وچ پڑھی نا، تے فرماندے نے میں خود بھی مزہ آیا تے میرا گھوڑا بھی اچھلن لگ پیا۔ اے جڑے گھوڑے سکھے ہوندے نے ڈھول تے نچدے، کدی ویکھے ہوئے؟ اے میلیاں تے بڑے بڑے حسین گھوڑے آندے نے، جویں جویں مالک اشارہ کردا گھوڑے نچدے نے، اچھلدے نے، کوددے نے۔ تے حضرت اسید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں قرآن دی آیت پڑھنا گھوڑا میرا نچدا ہے، رقص کردا ہے، اچھلدا ہے، کوددا ہے، کدی ادھر ٹر جاندا ہے، کدی ادھر۔ مینوں ڈر لگن لگ پیا کدھرے گھوڑا چار پائی تے نہ چلا جاوے، میرے بچے نو تکلیف نہ دے۔ فرماندے نے میں 2 رکعتاں پوریاں کیتیاں تے میں بچے دی چار پائی نو ادھر کھچیا تے مینوں آسماناں دی طرفوں آواز آئی۔ فرماندے نے جدوں میں آسماناں دی طرف ویکھیا نا تے آسماناں دی طرف ایک نور دا تمبو جا تے او دے اندر نور دیاں شمع پئیاں چلدیاں۔ میں بڑا حیران ہو گیا۔ خالق کائنات دے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت اسید فرماندے نے میں منظر ویکھیا، میں منظر ویکھیا، نور دا صاحبان ویکھیا، نور دا تمبو ویکھیا، نور دا خیمہ ویکھیا، نور دیاں بتیاں ویکھیاں۔ میں تمبو ویکھ کے بڑا حیران ہو گیا۔ صبح دی نماز ہوئی، میں رب دے یاد دے پیچھے نماز با نماز پڑھی، میں کملی والے نو سارا واقعہ سنایا۔ کملی والے رب دیا محبوبا، راتی میں تہجد پیا پڑھدا سیں، راتی میں قرآن پیا پڑھدا سیں، میرا گھوڑا اچھلن لگ پیا۔ جدوں میں آسمان دی طرف دیکھیا نور دا صاحبان جا رہے ہیں، نور دیاں بتیاں پئیاں جلدیاں نے۔ اللہ دا نبی مسکرا پیا، فرمایا اسید تو قرآن پڑھنا چھوڑیا کیوں سی؟ حضرات سمجھ آ رہی میں کی کہہ رہا؟ اللہ تعالیٰ دے نبی نے فرمایا اسید جی سونا جی لگوا دے چہرے والیا، واللہ دیاں زلفاں والیا، مادات دے ڈورے والیا، علم نشاہ دی چھاتی والیا، حکم فرماؤ بات کیے۔ میرے نبی نے فرمایا تو قرآن پڑھنا کیوں چھوڑیا ہے؟ کملی والیا کیوں؟ میں تے ڈر گیا سا، ایک ہی نور دیاں شمع کتھوں آ گئیاں؟ سنو سنیو، سنو سنگوتے والے ہو، سنو قرآن دی شان سنن والے ہو۔ میرا نبی مسکرا کے کہنے لگا او شاید جدو تو قرآن پیا پڑھتا سا آسمان دے فرشتے تیرا قرآن سنن واسطے آئے سن۔
امام الانبیاء سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا آسمان دے فرشتے تیرا قرآن سننا آئے سن. میرے نبی نے فرمایا مینوں اپنے سونے رب دی قسم ہے اگر تو قرآن صبح تک پڑھتا رہندا مدینے دے بچے بھی انہاں فرشتیاں دی آ کے زیارت کر لیندے. پتہ چلیا جتھے قرآن پڑھیا جائے اتھے رب دے فرشتے آؤندے. آکھو نا جتھے رب دے تے ساڈے ویلی تراویح وچ قرآن پڑھیا جائے تے مسجد ہی چھوڑ کے نسن. دن بہت دیر ہو گئی جی اے بادشاہ کون 150 سپارہ سونے تراویح وچ جی تے دنیا دی گپاں واسطے روڈ تے 2.5 گھنٹے کھلوتے رہن کے کوئی تکلیف نہیں. بادشاہ اتنی دیر ایڈیاں لمبیاں رکعتاں ہیں لیکن دنیاوی معاملات میں جیسے سب کچھ کر چھڑا. پتہ چلیا جیڑا رب دا قرآن نو قرآن سن کے سمجھ کے پڑھے اتھے اللہ دا نور نازل ہوندا ہے. بولو کی نور نازل ہوندا ہے؟ نا میں تے کتابوں میں پڑھیا جڑا قرآن نو قرآن سمجھ کے پڑھے اتھے نور والا مصطفیٰ بھی آندا اتھے کملی والا بھی آندا اتھے آمنہ دا لال بھی آندا. آنکھوں نہ اتھے آمنہ دا اتھے ودو ہادے چہرے والا آندا اتھے واللیل دیاں زلفاں والا آندا اتھے مادات کے ڈورے والا آندا اتھے علم نشرہ دی چھاتی والا آندا اتھے صدیق دا یار آندا فاطمہ دا بابا. شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالیٰ نے کتاب لکھی ہے انفاس العارفین. فقیر دی لائبریری وچ کتاب موجود ہے. او دے اندر لکھیا کہ سرہند شریف دے اندر 2 قاری رہندے سن جتھے امام ربانی دا مزار افغانستان دے علاقے دے. افغانستان دا ایک علاقہ ہے سرہند اتھے امام ربانی مجدد الافسانی دا مزار موجود جنہیں جہانگیر بادشاہ اور اکبر بادشاہ نے ٹکر دی. شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے سرہند شریف کے اندر 2 قاری رہندے نے. ایک دا نام ہے قاری عبداللہ اور دوسرے دا نام ہے قاری زاہد. کی نام ہے قاری عبداللہ اور قاری زاہد. شاہ صاحب فرماندے نے دو میں قرآن بڑا حسین و جمیل پڑھتے سن. جدوں قرآن پڑھتے سن چلدی ٹریفک رک جاندی سی تے اے جا کے نا رمضان دے مہینے وچ 2 میں قاری جنگل وچ بہ کے دور کردے سن تاکہ اسی توجہ دے نال رب دا قرآن پڑھ سکیں. شاہ صاحب فرماندے نے ایک دن 2 میں قرآن پہ پڑھتے نے جنگل وچ بہ کے تے عربیاں دی ایک جماعت اتھے ہے. عربی لباس سر تے امامہ چہرے وچوں نور دیاں شعاواں تے او عربیاں دی جماعت ہے. پیچھے پیچھے غلام نے تے اگے اگے سردار. او عربیاں دی جماعت آ کے نا انہاں 2 قاریاں دے کول آ کے کھلو گئی تے قرآن سننا شروع کر دیا. اللہ. شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے قاری عبداللہ قاری زاہد قرآن پہ پڑھتے ہیں آپس میں دور پہ کرتے ہیں. جدوں عربیاں دی جماعت آئی انہاں دے دل وچ پیار آیا تو میں ادب دے واسطے اٹھ کے کھلو گئے کھلو کے قرآن مجید پڑھنا شروع کر دیتا. عربیاں دی جماعت آدھا گھنٹہ کھلو کے سندی رہی. جدو گھنٹہ بیت گیا اونا دا سردار کہنے لگا بارک اللہ ادائیتا حق القرآن. شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے جدو عربیاں دی جماعت جان لگی تے عربیاں دا سردار کہنے لگا بارک اللہ تعالیٰ برکت دے میں قاریوں تسا قرآن پڑھن دا حق ادا کر چھڑیا ہے.
جدوں عربیاں دے سردار نے بات کی نا تے او عربیاں دی جماعت چلی گئی تے انہاں نوں قرآن پڑھنا بھول گئے. قاری ایک دوسرے نو حیران ہو کے کہن لگے یار قرآن بعد وچ پڑھاں گے، پہلے اے دسو اے کون لوگ سن؟ ایک قاری صاحب کہن لگا یار ویکھے نا جڑا سردار سی کیڈا سونا سی، دل کردا سی میں دے قدم چما، پر میرے وچ ایڈی طاقت نہیں ہوئی کہ میں نیڑے لگا. دعا کہنے لگا یار میں آج تک یہ جہاں سونا کوئی نہیں ویکھیا، میں آج تک یہ جہاں حسین و جمیل کوئی نہیں ویکھیا جیڑا وہ حسین و جمیل سی. ساڈے کول غلطی بڑی ہو گئی، اسا اے نہیں پوچھیا آن والے ہو تسی کتھوں آئے ہو، تہاڈا نام کی ہے، کتھوں دے رہن والے ہو، اے نہیں پوچھیا. خیر سوچ دے پیسل حضرات میری طرف دیکھنا، سوچ دے پیسل نا اچانک ایک ہور عربی آ گیا. اکو سبحان اللہ. اچانک ایک ہور عربی آ گیا تے انہیں آ کے کہا السلام علیکم، قاریو تواڈے اوتے میرا سلام ہوئے. انہوں نے سلام دا جواب دیتا تے او آن والا عربی کہن لگا ایتھے کملی والا تے نہیں سی آیا. تسی بھی آگ چھوڑو سبحان اللہ. وہی میں ووٹ نہیں مانگ رہا، میں نبی دی سپورٹ مانگ رہا. کئی بندے بڑے سیریس ہو کے بندے سمجھتے ہیں انشاءاللہ شانوں نہ تقریر کرنی پہ جائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلامہ توجہ کر، آن والے عربی نے کیا السلام علیکم، قاریہ نے کیا وعلیکم السلام. کیوں آن والا پوچھتا ہے او قاریو ایتھے نبی کریم تے نہیں آئے، ایتھے صدیق اکبر فاروق اعظم عثمان غنی مولا علی تے نہیں آئے. قاریہ نے سنیا نا تے پیرا تھلوں زمین نکل گئی، پیرا تھلوں زمین نکل گئی، اکھاں وچ آنسو آ گئے. وہ نبی کریم سن، وہ کملی والا سی جڑا سانو کہہ رہا سی بارک اللہ اللہ تعالیٰ تواڈے کاروبار وچ تواڈے پڑھن وچ برکت عطا فرمائے. اکھاں وچ آنسو آ گئے. حضرات میری طرف دیکھو ذرا، اٹھ کے دوڑے تے انہاں دوواں نے جا کے اس عربی دے گھوڑے دی لگام نو پکڑ لیا تے لگام نو پکڑ کے پتہ کی کہ من انتا تسی کون. امام الانبیاء سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دے غلامہ توجہ کری. قاری محمد عبداللہ، قاری محمد زاہد گھوڑے کی لگام پکڑ کے کہنے نے سجنا کی پیا کہنا ہے کہ نبی تے نہیں آیا. سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. اچھی آنکھوں نہ سبحان اللہ. سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، ہمارے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تے نہیں آئے، نہیں آئے. دعا کرو اللہ نبی نو ایتھے بھی لے آئے تے اسی کہنے ہیں سرے کرم سرے محفل اتنا کرم سرکار ہو جائے، نگاہیں منتظر رہ جائے، تیرا دیدار ہو جائے. دعا کرو اللہ یاد میں ایتھے بھی لے آئے. او دی بارگاہ وچ کمی تے کوئی نہیں یار. اگر سرحد آ سکتا ہے تے سرگود بھی تے آ سکتا ہے. یہ او دی کرم نوازی دی گلاں نے. اگر سرحد آ کے اپنا دیدار کرا سکتا ہے، اگر سرحد آ کے اپنا دیدار کرا کے قاریوں نو اپنی زیارت کرا سکتا ہے کہ او کملی والا، او رب دا یار، او سرکار کائنات ایتھے آ کے سانو گناہگاراں نو بھی دیدار ہے. اچھی آنکھوں دیدار ہے.
دیدار کرا سکتا ہے وہ اے نہیں ویندا اے گناہگار کیڑا ہے، وہ اے ویندا ہے اینو میرے نال پیار کنا ہے۔ دعا کرو اللہ سانو بھی اوکھا عطا کرے کہ اسی بھی نبی نو ویکھ لئی، آکھو نا اللہ سانو بھی اوکھا عطا کرے اسی بھی نبی نو امام الانبیاء نو دیکھ لگے، سرکار کائنات دا دیدار کر لئیے، قاری صاحب نے جا کے گھوڑے کی لگام پکڑ لئی، پوچھیا مانیانتا تسی کون ہو؟ تے آن والے نے مسکرا کے فرمایا جے دے بارے پوچھنا سی انہاں نو پوچھیا نہیں تے مینوں پوچھ دے ہو، جے دے بارے پوچھنا سی انہوں پوچھیا نہیں تے مینوں پوچھ دے ہو میں کون ہاں؟ انہوں نے کیا اگے غلطی ہو گئی ہے ہن تے نہ کریے، پہلے غلطی ہو گئی ہے ہن تے نہ کریے نا، دسو من آنتا تسی کون ہو؟ تے آن والے نے مسکرا کے فرمایا انا ابو ہریرہ، تا میرا نام ابو ہریرہ ہے، میرا نام کی ہے، میں نبی کریم دا صحابی ہاں۔ ابو ہریرہ تسی پچھوں کیوں آئے ہو؟ نبی اگے کیوں آیا ہے؟ تے نبی دے نال اور کون سن؟ فرمایا حضور سن اگے، پیچھے صدیق اکبر سن، فاروق اعظم، عثمان غنی، مولا علی، تے فرمایا تسی پیچھے کیوں آئے ہو تے آج ساڈے اوتے کرم کیویں کیتا ہے؟ سنو امام الانبیاء سرکار کائنات دے صحابی دی بات سن کے جدو قاریہ نے سوال کیتا، حضرت ابو ہریرہ نے فرمایا رات نو سرکار دے روضے وچ کچہری لگی سی، نبی کریم نے صدارت کی تھی، میں بھی موجود سا، کملی والا بھی موجود سی، صدیق اکبر بھی موجود سی، فاروق اعظم بھی موجود سی، عثمان غنی بھی موجود سی، مولا علی بھی موجود سی، نبی کے ہور غلام بھی موجود سن۔ میرے کملی والے نے فرمایا سی ابو ہریرہ، عرض کی تھی کملی والے فرمایا صبح سرحد جا کے قاری عبداللہ تے قاری زاہد کا قرآن سننا ہے، صبح جا کے قاری عبداللہ تے قاری زاہد کا قرآن سننا ہے۔ جدو صبح دا ٹائم ہویا میری نبی نے ایک پاسے ڈیوٹی لائی، فلاں کم بھیجیا، میں کم کر کے آیا، میں پہنچیا نبی آ چکیا سی، میں پوچھتا ہے کہ آ گیا وہاں، ہاتھ جوڑ کے سوال کرنا سنیا، یہ بات ہے تو 200 سال پہلے دی ہے، میرا نبی نو وفات کی دیا 14 صدیاں بیت گئیاں نے، میرا نبی وفات تو 1200 سال بعد وچ جاندا ہے، سرحد وچ قاری عبداللہ بھی رہندا ہے، زاہد بھی رہندا ہے۔ اگر کملی والے نو اے پتا ہے کہ سرحد وچ قاری عبداللہ تے قاری زاہد رہندا ہے کہ انہوں سرگودے وچ بھی پتا ہے کہ میرا غلام فیض المصطفیٰ عتیقی رہندا ہے، انہوں پتا ہے کہ عزیزیہ مسجد مقتدی تے سنن والے بھی رہندے ہیں۔ اے شاہ ولی اللہ کون ہے؟ جنہوں دیوبندی اپنا امام مندے، جنہوں وہابی اپنا امام مندے نے، جنہوں بابی دیوبندی اپنا سردار مندے نے، اور کملیوں ساڈی نہیں مندے تے کم از کم اپنے بزرگاں دی تے من لانا۔ اگر حضور سرحد آ کے جلوے کرا سکتے نے، پاکستان وچ بھی جلوے۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے جتھے آ کے نبی کریم دی سواری کھلوتی سی نا، میری طرف دیکھو، تے قاری عبداللہ تے قاری زاہد نے جا کے دسیا کہ وہ کھائے، جتھے قاری عبداللہ قاری زاہد صاحب نے دسیا وہ کھائے جتھے کملی والا آ کے کھلوتا سی، تے سارے سرحد دے لوگ اس تھان دی زیارت کرن گئے، اتھے حضور دے گھوڑے دے قدمہ دی ٹاپ لگی، تے اتھے کستوری دی خوشبو پئی ہوتی، اتھے خوشبو پئی ہوندی ہے، اس واسطے تے اللہ نے فرماندے نے کہ ان کی مہک نے، ان کی
اچھی آنکھو ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، ارے جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں، ارے ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، ارے جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی جلوہ آوری ہوندی اوتھے جتھے قرآن، آکھو نا جتھے قرآن ہے، جتھے قرآن پیار نال پڑھیا جائے، جتھے قرآن والے دی شان بیان ہوئے، اور جتھے آمنہ دے لال دا مقام بیان ہوئے، اوتھے آمنہ دا لال آپ بھی آ جاندا ہے۔ تے جنہ دا عقیدہ نبی قبر وچ بھی کوئی نہیں، انہاں دیاں مسیتاں وچ بھی نبی آ سکدا ہے، انہاں دے کول بھی نبی آ سکدا ہے نا، نبی کریم اسے مسجد وچ آن گے، اسے گھر وچ آن گے، اوتھے تھاں تے آن گے جتھے نبی دے پیار دا ڈیوا بلدا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا قرآن بھی بڑی عظمت ہے، جیڑا بندہ 10 مرتبہ، کتنی مرتبہ؟ قل هو اللہ احد پڑھ دے وے نا، اللہ او دے واسطے جنت وچ ایک کوٹھی بنا چھڑ۔ جنہاں نو دنیا تے نہیں نہ لبدیاں پیاں کوٹھیاں، او پریشان نہ ہو، دنیا فانی، 50 سال 60 سال 80 سال 100 سال، آخر ایک دن مر کے جنت وچ تے جانا ہی ہے نا، تے ایتھے رب نو منا لو، قیامت دا دن ہوے گا، خدا دی قسم رب تانوں کہے گا آ جا لنگا، کوٹھیاں میں تیرے واسطے بنائی ہیں، اے کوٹھیاں ویکھ کے پریشان نہ ہویا کرو، بنگلے ویکھ کے پریشان نہ ہویا کرو، اے ساریاں کوٹھیاں ویکھ کے دل وچ نہ سوچیا کرو ساڈا چھوٹا مکان ہے انہاں دا بڑا بنگلہ ہے، اے سوچیا کرو ساڈے کول عمل نیک ہیں کہ نہیں۔ نبی کریم نے فرمایا جدو دنیا دا معاملہ ہوئے تے آپ تو اچھا بندہ نہ ویکھیا کرو، آپ تو نیواں بندہ ویکھیا کرو، تے جدو دین دا معاملہ ہوئے آپ تو نیواں بندہ نہ ویکھیا کرو، آپ تو اچھا بندہ ویکھیا کرو۔ مثلا دنیا دا معاملہ ہے کوٹھی والے نہ ویکھیا کرو، جھونپڑی والے نہ ویکھیا کرو۔ جدو تسی جھونپڑی والے ویکھو گے تو تواڈے دل وچ اللہ دا شکر پیدا ہوے گا، شکر ہے یا اللہ تو جھونپڑی نہیں دیتی، پکا کوٹھا تے دتا ہی نہیں۔ تے اگر تسی کوٹھی والے نو ویکھو گے تو تواڈے دل وچ ناشکری پیدا ہوے گی، یا اللہ پھر ساڈے تے تو ناراض ہے۔ اینو سود کھان والے نو، اینو بے ایمان نو، اینو دھوکے باز نو کوٹھی دے چھڈی، میں تیری نماز پڑھنا تو مینوں کوٹھا بھی نہیں دتا، ناشکری پیدا ہوے گی۔ اس واسطے نبی نے فرمایا دنیا دا معاملہ آوے تھلے نو ویکھو، جدوں دین دا معاملہ آوے، مثلا دین دا معاملہ آیا ہے تے تسی 5 نمازاں پڑھ دے ہو تے اے نہ ویکھو جڑا 3 پڑھدا ہے، تسی اونوں ویکھو جڑا تہجد بھی پڑھدا ہے، تے پھر دعا منگو یا اللہ جویں راتی اٹھ کے سردیاں وچ ٹھنڈے پانی نال وضو کر کے تینوں مناندا ہے، مینوں بھی توفیق دے میں بھی اٹھاں۔ اے دین دا معاملہ آوے تے اوتے نوں ویکھو، تھلوے نہ ویکھو۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا جڑا بندہ 10 مرتبہ قل هو اللہ احد پڑھے او دے واسطے کی ہے جنت دا ایک محل ہوے گا، جنت دی ایک ہن اے نہیں نمازاں چھوڑ کے قل هو اللہ ہی پڑھی رکھنا سارا، اب کوٹھی تے لب ہی جائے گی، اے کوٹھی اونوں لبے گی جڑا رب دے حکم دے اوتے بھی عمل کرے، اللہ دے احکامات تے بھی۔ نبی کریم نے فرمایا جڑا 24 مرتبہ پڑھے گا رب انہوں 2 کوٹھیاں دے دے، ایتھے تسی ایک کوٹھی بھی نہیں لے سکتے تے ویکھو 24 مرتبہ قل واللہ پڑھیا 2 کوٹھیاں تے جنت دیاں کوٹھیاں۔ فاروق اعظم نے کہا یا رسول اللہ پھر تے میں بہت دیاں ساری کوٹھیاں بناواں گا۔ نبی کریم حسب ہے فرمایا عمر تیرے منگڑ وچ کسر آ سکدی، او دی عطا وچ کسر نہیں آ سکدی۔ اور تسی مانگ کے دیکھو او دی بارگاہ وچ کمی آئی کوئی نہیں، او تیرے خزانے نہیں جڑے مک جان، اے اللہ دے خزانے۔ بولو اے
یہ کدی کمی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ فرماتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم تشریف فرما دینا ایک بندے نے قل هو اللہ احد پڑھا تے نبی کریم نے فرمایا واجبت کی فرمایا اے دے اوتے واجب ہو گئی تے حضرت ابو ہریرہ کہنے یا رسول اللہ قل تو ما واجبت میں کیا کی واجب ہو گئی ہے نبی کریم نے فرمایا الجنت اے دے اوتے جنت واجب ہو گئی ایک باری قل هو اللہ پڑھیا اللہ نے جنت واجب کر چھڑی ہاتھ جوڑ کے انصاف نال پوچھنا وا اور جدو ایک باری قل هو اللہ نال جنت پئی لبدی اے تے جڑا 30 سپارے پڑھ ہو گئے سوچو تسی بچیاں نو ایم اے کراندے ہو بی اے کراندے ہو ایف اے کراندے ہو امریکہ تے انگلینڈ دیاں ڈگریاں لے کے دیندے ہو کدی منڈیاں نو قرآن بھی پڑھایا جائے نہ پڑھے تو انہوں کہنے چھوڑ کوئی قرآن ضروری تھوڑا ہے تو جا بچے پڑھ اسا نوکری لینی ہے قرآن نال تھوڑی نوکری لگے گی حضرات قرآن پڑھ خدا دی قسم ہے قرآن پڑھے گا تے تیری قبر بھی قرآن نال آباد ہوئے گی لاہور جاؤ نا داتا صاحب دی قبر تے قرآن ہی قرآن کیوں بھئی ہے کہ نہیں ادھی رات ویلے بھی جاؤ گورنر مقبول دا ڈیرا غیر آباد ہوئے گا پر میرے داتا دا ڈیرا آباد ہوئے گا پرویز مشرف دی کوٹھی تے کمانڈو کھلوتے ہوں گے پر داتا دی قبر تے فرشتے کھلوتے ہوں گے تو حاجی میری کوٹھیاں راتی بٹیاں بند ہو جاندیاں نے پر داتا دی قبر نوران دی نال نور نال منور ہو جاندی ہے کیوں یا اللہ منور کیوں کیتا ہی فرمایا ساری زندگی انہاں قرآن نال پیار کیتا ہے میں انہاں دی قبر قرآن نال آباد کیتی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ذرا میری طرف دیکھنا سرکار نے فرمایا جیڑا بندہ ہر روز اے وظیفہ یاد کر لو یار نبی کریم نے فرمایا جیڑا بندہ ہر روز 200 قرآن دی آیات پڑھ کتنیاں اچھی آنکھو تے نبی کریم نے فرمایا جدو مرے گا نا قبر میں جاوے گا تے اللہ تعالیٰ او دی قبر دی برکت نال 7 قبرانو جہنم تو آزاد کر کتنی آیتاں 200 آیت چھوٹیاں چھوٹیاں یا ایوہ المدثر ایک آیت قم فانذر 2 آیت وربک فکبر 3 آیت یعنی 200 آیت پڑھ لو تے نبی کریم نے فرمایا جدو مرے گا کہ او قبر میں جاوے گا تے اللہ تعالیٰ او دی برکت نال 200 آیات دی برکت نال 7 قبرہ والے جنت جہنم واجب ہو چکی ہوئی گی اللہ او دی برکت نال انہوں جنت عطا کر دے سارے صاحب عقل بیٹھے ہو انصاف نال دسنا اے انہاں 7 جہنمیاں نو جہنم تو آزادی کیوں ملی قرآن پڑھن والے دی برکت نال آنکھو قرآن پڑھن والے دی ایمان علیہ دسنا او جڑا 200 قرآن دی آیت پڑھے او دے صدقے نال 7 جہنمیاں نو جہنم تو آزادی مل جائے گی تے جدے سینے تے قرآن نازل ہویا ہے جدے سینے تے قرآن نازل ہویا ہے او مصطفیٰ کتنے علی بخشش کرا کے جنت میں ہو جائے سنو میرا عقیدہ سنو قرآن دا قاری 7 جہنمیاں نو جہنم تو آزاد کر کے لے جائے گا کتنے نو پر میرا نبی کہتا ہے میں ادھر تک جنت وچ جانا ہی نہیں جب تک سارے میرے نال جنت وچ نہیں جانا ایسے واسطے تے میرے آلہ نے فرمانے نے کہ سب سے آلہ و آلہ یار انج نہ پڑھو ہن تے روزے ختم ہو گئے سارے ماشاءاللہ کھا پی کے آئے ہو رجے ہوئے ہو سارے تے مل کے پڑھو تاکہ پتہ چلے نبی دے دیوانیاں دی محفل ہے سب سے اعلیٰ سب سے اعلیٰ سب سے بالا والا
دی آواز آوے، میں کوئی گانے نہیں گا رہا، میں کوئی ووٹ نہیں منگ رہا، میں نبی دی شان پہ بیان کرنا وا جڑا رسول اللہ دا غلام ہے، مل کے بڑے سب سے اعلیٰ اے رب کائنات گواہ ہو جا جڑا پڑھدا پیا ہے انہوں ایسے سال مدینے دی سیر کرا دے سب سے اعلیٰ سب سے بالا بالا سینے وچوں آواز آوے سب سے اعلیٰ بالا سب سے بالا خلق سے اولیاء اولیاء سے رسول اللہ نو ساری کائنات وچوں اولیاء پیارے اور اولیاء وچوں رسول پیارے تے اعلیٰ حضرت نے جڑا نقشہ کھینچیا رسول فرماندے نے کہ خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ سب سے اعلیٰ اور قرنوں بدلی رسولوں کی ہوتی رہی یعنی رسول آندے رہے جاندے رہے آدم آئے پھر نوح آئے پھر ابراہیم آئے پھر موسیٰ آئے پھر عیسیٰ آئے پھر یوسف آئے سارے نبی آندے رہے قرنوں بدلی رسولوں کی ہوتی رہی رسول بدل دے رہے زمانہ بدل دا رہا ہے اعلیٰ حضرت کہندے نے ہن میرا نبی آ گیا ہن کوئی ہور آ سکدا ہی نہیں قرنوں بدلی رسولوں کی ہوتی رہی اور چاندی بدلی سے نکلا سب سے سب سے بالا بابا آخری مصرع جڑا اعلیٰ حضرت نے فرمایا کمال کر چڑھیا فرمایا غم زدوں کو رضا مجدہ دیجئے کے ہیں فرماندے نے اعلیٰ حضرت کہندے نے نبی پاک دے غلامہ سنیاں نو خوشخبری سنا غم زدوں کو رضا مجدہ دیجئے مجدہ کہندے نے خوشخبری کوئی ہوئے نا تے اتھے مجدہ دیتا جاندہ خوشخبری سنائی جاندی رہی خوش ہو جا تیرا کم ہو گیا اعلیٰ حضرت کہنے نے سنیا رویا نہ کر تو نبی دے نعرے ماریا غم زدوں کو شیر سنو گے ایمان تازہ ہو جائے غم زدوں کو رضا مجدہ دیتے ہیں کیوں کہ بے کسوں کا سہارا بے کسوں کا روڈ والے بھی پڑھ لو پیر والے بھی پڑھ لو اندر والے بھی پڑھ لو غم زدوں کو رضا مجدہ دیجئے کے ہیں بے کسوں کا سہارا بے کسوں کا بے کس بے بس بے سہارا جدہ کوئی نہیں او دا نبی سہارا مشکات شریف دی حدیث نبی کریم تقریر پہ کر دینے ایک پاسے صحابہ ایک پاسے بیبیاں بیٹھیاں نے نبی نے مسکرا کے بیبیاں نے فرمایا بیبیوں مبارک ہوئے آقا قادی فرمایا جدے چھوٹے بچے 3 بچے بچپن میں فوت ہو جان اور روے نہیں پٹے نہیں باویلا نہ کرے میں گارنٹی دینا وا او 3 بچے ماں باپ دی شفاعت کر کے جنت وچ لے جان
ایک بیبی کھڑی ہو گئی کہنے لگا سونا جے دو بچے ہون تے دو میں فوت ہو جان بی بی صبر کر جائے روے پٹے نہیں فرمایا او دو بھی انہوں جنت لگ جائے اللہ ایک بی بی نے کیا سونا جنہوں رب ایک کوئی دے وے تے بچپن میں فوت ہو جائے نابالغی بھی حالت فوت ہو جائے او بھی روے پٹے نہیں تے پھر فرمایا انہوں بھی مبارک ہوئے او بچہ بھی قیامت نو جنت وچ لے جائے امام الانبیاء سرکار کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدے 3 بچے فوت ہو جان بچپن میں 15 سال تو پہلے وہ بھی جنت میں جان گے جدے 2 بچے فوت ہو جان وہ بھی جنت میں جان گے جدے 3 بچے فوت ہو جان وہ بھی جنت میں جدا ایک فوت ہو جائے وہ بھی جنت میں نبی کریم دی بیوی حضرت ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑی ہو گئیاں کملی والیا جدے 3 بچے آن وہ بھی جنت میں جائے گی جدے 2 بچے آن وہ بھی جنت میں جائے گی جدا ایک بچہ فوت ہو جائے وہ بھی جنت میں ہو جائے گا کہ جسم ناری نو رب دے ہی کوئی نہ جیدہ کوئی بچہ نہ ہوئے جیدہ کوئی بچہ فوت نہ ہوئے اوہ قیامت والا دن کی بڑھے گا آپ مشکات شریف دا حوالہ پیا پیش کرنا وا میرا نبی مسکرا پیا فرمایا ایسا رو رہی اور جیدہ قیامت نو کوئی بخشان والا نہیں ہوئے گا ہوتا میں بخشوان والا ہوں گا یا یا حضرات خدا واسطے ٹائم دی پابندی کیتا کرو بڑا افسوس ہے مینوں انہاں لوکاں تے جڑے اس ٹائم آندے نے جلے اذان ہون لگدی یہ تواڈے واسطے میں تقریر کرنا نہیں تے میں جلسیاں تے بڑیاں تقریراں کرنا مینوں تقریر دی کمی کوئی نہیں پر میں نہیں چاہتا بھی دال آ جاواں تسی مسیتاں میں جاؤ کسے مسجد 15 منٹ کسے وچ آدھا گھنٹہ کسے وچ پونا گھنٹہ لیکن یہ تہاڈی عزیزیہ مسجد سرگودے دی واحد مسجد جے وچ 1.5 گھنٹہ پوری تقریر ہوندی تے اے میں کداں نوں سنان واسطے نہیں تہانوں سنان واسطے کرنا تے خود بھی تشریف لے آیا کرو وقت دے نال 12:20 تے تقریر شروع ہو جاندی تے نال ساتھیاں نوں بھی لے کے آیا کرو اللہ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے جنہاں دوستاں نے سنت پڑھنیاں نے سنت